بال سبق بھول میں دے والی میں بیا بالوں کو یاد چا کروایا پتر تو سبق یاد کر بلکہ میرے استاد دی مار برداشت کرے دے استاد یا کسیلہ سنیا استاد کئی قسم نے سزا میں دیتا استاد کو پالنا دشمنی نہیں ہو دی استاد کو ان دی سستی نال دشمنی ہو دی ہے غفلت نال ہو دی ہے میرا بچہ محنت کرے پڑھ بنے کامیاب تھی وے میرے عزیزو اصل جرے ممبر رسول تے پڑھنا لے لوگ ہیں ساڑھے واز دا پتہ دا تدن لگسی جنن ساڑھے اتہی ازرائی دا ہاتھ تھا سی ہاں ساڑھی تقریر دا کئی تھا بیگیوں سے اینک تو پیچھے ہاں مورا بابا کئی تھا جناب دل چایا لوگ سکو بابا آکن مسلمانوں رب کائنات کی قسم ساڑھی تقریر ساڑھے کتاب ساڑھے واز کئی ہوں پتہ لگسی دل اتھائی ازرائی دا ہاتھ تھا بیا سکیں دی رضا واسطے واز کرے دیا سے خالص ہوں دی رضا ہے یا انہ دی رضا ہے لوگ اچھا کو بہواق سے کمال کر دیتی ہے مولوی کمال کر دیتی ہے خطیب نے کمال داج واز کی تے بول صاحب اچھا کر دیتی ہے تو سے لکھ آکے دے ہو میرے دل جناب میرے دل چوے رب تو راضی رب مخلوق دی خیر خائی پیا کرے نا تو راضی تھی سارے دل وچ اللہ مخلوق دی خیر خائی نصیب کرے دین دے مٹن دا غم نصیب کرے بے تک دین پہنچاون دی اللہ فکر نصیب کرے تو سی سارے واسطے آمین آکھو جا آمین عذاب دے واسطے دعا تواڈے نیک لوگ بیٹھے ہوئے تواڈے کنے دعا چ کرو اللہ سا کوئی اخلاص دی توفیق دے آمین آکھو اللہ اسا سارے کو سنن سمجھن تو بعد عمل دی توفیق نصیب کرے میرے عزیزو اسارے چہرے جہنم دے ڈہ دے کہیں اسا عذاب دے ڈہ دے نہیں اسا تا محبوب دے غلام ہے محبوب دے امتی ہے کلمہ اگر نبی دا پڑھے تو قیامت علیہ جاڑے حضور دی شفاعت نصیب ہوئے تے رب سا کو جنت نصیب کرے دسو اچھا سے ہے کہ کوئی نہ ہوئے کلمہ کو مسلمان محمد پاک دے امتی تے وجہ جہنم میں چتا ہوئی نہیں سکتا اے مسلمان دی شان دے خلاف ہے بل میں کو حق کے میں کلمہ کو مسلمان کو راستہ کہنا وا ہدایت دے راستہ کہنا وا ان دے سامنے درد دل پیش کرا ایک محبوب والا راستہ دکھاوا جرا سیدھا مدینہ بائی پاس تو نکل کے جنت الفردوس میں اور پیش کرا میں اور راستہ اختیار کرا باقی نعت خواہ حضرات شاعر حضرات علماء اکرام ہر کوئی جو ممبر رسول سے بیان کرے اپنی تقریر دا آپ ذمہ دار اپنے باز دا آپ ذمہ دار اپنی شاعر و شاعری دا آپ ذمہ دار اپنی نعت خانی دا آپ ذمہ دار کوئی اچھ جیڑا کچھ بھی کر ویسی پوچھنا لی ذات کون ہے ہلو پر ایسا چاہنے ہیں جو کوشش کروں قرآن حدیث دا واز توڑے تک پہنچے توڑے دل جیتوں تاکہ تو اٹھو جو صحیح عرش علی راضی ہوئے تے فارش علی راضی دو ہستیان ایک ہستی کو راضی چکر یا رب کو راضی کر یا رب دے رسول کو راضی کر ذرا قرآن دی سائر کرو قرآن آدے اللہ فرمیدے میرے محبوب کو تو راضی چکر میں خدا راضی میرے محبوب کو تو راضی چکر اگر تیرے ہوتے کملی والا راضی ہے امام الانبیاء راضی ہے سبحان اللہ تیری زندگی بڑھ گئی مردے ہی بلکہ مرن تو پہلے فرشتے تیرا استقبال کرے مرن تو پہلے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا جب مرن والے دی روح قبض تھی دیئے جب مومن مسلمان کلمہ کو ایمان والے دی روح قبض تھی دیئے اوہلے اسرائیل حضرت اسرائیل 500 فرشتہ گھن کے آندے درمیان آپ 250 فرشتہ ایک پاسوں 250 فرشتہ بے پاسوں درمیان حضرت اسرائیل جنت دے گلدستے چاہتے جنت دے گلدستہ دی ہر پھل دی ہر پتی دی اندر جنت دی خوشبو اور درمیان آ کے اسرائیل آواز دے کے آدے یا ایتها النفس الحمیدہ کانت فی الجسد الحمیدہ اے مبارک جسم تے کو مبارک روح تے کو مبارک وابشر بروح وریحان ربک راضٍ کغیر غضبان اے مبارک جسم مبارک ہوئی دنیا تے سونی زندگی گزاریے کلمہ والی زندگی گزاریے ایمان اعمال والی زندگی گزاریے رب تے کو جب سجدے انہیں در تے جھک گئے تیری تے کو پتا میری زندگی دا ایک لمحہ میرا اللہ دیتا پہ میری ایک زندگی دی گھڑی میرا اللہ دیتا پہ کہیں دا حق نہیں بھی ماریا کہیں دا حق نہیں بھی چرایا سود تو توبہ رشوت تو توبہ ظلم تو توبہ کر دے تیرے سونی زندگی گزاریے جہاں اسرائیل آواز دے کے آدے تیرے ہوتے تیرا رب راضی ہے جنت دے دروازے تیرے واسطے کھول گئے توڑی توجہ ہے یہ توڑی توجہ
تیرے واسطے جنت دے در کھلنے چاہیے